کیا بات اس رسول دی حاجزی دی میرے نبی نے مسجد نبی دی گلی چ بہ جانا اس طرح کر کے دیوار نہ ٹیک لگانا اندر مائی دے کنا چو دور دی آواز گئی نا تے مائی نو خیال آیا آواز بڑی سونی ہے انسان کتنا کو سونا ہوگا مائی نے اس طرح کر کے کھڑکی کھول کے گردن باہر نکال کے نا تے باہر دیکھا گلی چ تے زور دے چہرے تے نقاب پہ گئی تے مائی تے کھڑکی بند کر کے دوڑ گئی کہنے لگی گھر والے تا محمد سنے نو ویکھ کے لوگوں دے ایمان ہی بدل جاندے ہیں مائی کھڑکی بند کر کے دوڑ گئی اللہ کریے نے رضا فرما جبریل مائی نو میں جنت دینی نبی کریم اشارہ کر کے فرمایا صحابی چلے گئے تھوڑی دیر دے بعد نہ پھر اپنے پتر نو لین واسطے آئے تو پتر دے قریب پہنچے تو دیکھا تو حضور اوتھے بیٹھے اشارہ کر کے میرے قریب نے فرمایا کہ اللہ سبحان اللہ ابھی چلے جے کافی دیر دے بعد شام ویلے آئے تے دیکھا حضور اوتھے بیٹھے بچے کھیل رہے صحابی رسول نو خیال آیا کہ پتر ول جان تو پہلے ایک واری یار ول ویکھا ہو رہی یار دی کی مرضی سبحان اللہ کار ول ویکھا تے حضور نے فرمایا لے جا اپنا پتر لے جانا یتیم نو خیال آنا سی کدے میرا بھی باپ ہوندا مینوں بھی لینا ہوندا امت دا والی